جی متین بھائی، کیسا لگا تہانوں پورب آ کے؟ ماشاءاللہ، بہت سوہنی جگہ ہیگی آ۔ ایتھے آنا چاہیدا، ہر کسے نوں وزٹ کرنا چاہیدا۔ ایتھے سکون ہیگا، شور شرابہ، کوئی ایہو جیہی چیز نہیں۔ مینوں ایتھے دا ماحول بہت چنگا لگا۔ تے ایہہ دسو اپنا، شہر دی زندگی دے وچ تے پنڈ دی زندگی چ تسی کی فرق محسوس کردے او؟ بہت محسوس کیتا اے۔ اوتھے تے آلودگی اینی زیادہ ہیگی، ایتھے آلودگی نہیں، ایتھے تازی آب و ہوا، آکسیجن وی تہانوں فریش ملدی ہیگی اے۔ نالے ایتھے دا ماحول، مین چیز اے تے سکون، جی، جتھے تے بالکل سکون۔ بچے جی دوڑدے آن ڈئے نیں تے بڑا انجوائے جیہڑا نا اوہ کرن ڈئے نیں۔ ہاں جی، مزہ ہے؟ بہت زیادہ مزہ، صحیح بات ہے۔ جو لوگ شہر میں رہتے ہیں، ایک دفعہ یہاں گاؤں میں آئیں اور نیچر دیکھیں۔ ایک ہاتھ میرا لیفٹ ہینڈ ہی بہت ہے اس کے لیے۔ لو جی، متین بھائی دیکھن ڈئے او۔ اس کو کاٹنے انجوائے کرن ڈئے نیں، ٹوکے نوں چلان ڈئے نیں۔ مزہ بڑا آ رہا ہے، جسم بھی گرم ہو رہا ہے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح دا آغاز ایس دعا دے نال کہ اللہ تعالیٰ تہاڈے تے اپنا کرم فرمائے، دن خیر و عافیت دے نال گزرے، تے جنہاں دے ماں باپ حیات نیں، اللہ تعالیٰ اوہناں نوں لمبی صحت والی زندگی عطا فرمائے، صحت و تندرستی بخشے، تے جنہاں دے ایس دنیا توں چلے گئے نیں، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے۔ میرے نال نیں جی متین بھائی، سپیشلی لاہور توں جی ملن واسطے آئے نیں، تے اسی ایہناں نوں اج کروان لگے آں اپنے دیہات دی سیر۔ تے دھند والا موسم اے، ٹھنڈ بہت زیادہ وے، اپنے آپ نوں بچانا اے، اپنے بچیاں نوں بچانا اے۔ تے چلنے آں جناب ایس طرف، تے ایدھر دی خوبصورتی تہانوں اپنی ویڈیو دے وچ دکھانے آں۔ جی متین بھائی، کیسا لگا تہانوں پورب آ کے؟ ماشاءاللہ، بہت سوہنی جگہ ہیگی آ۔ ایتھے آنا چاہیدا، ہر کسے نوں وزٹ کرنا چاہیدا۔ ایتھے سکون ہیگا، شور شرابہ، کوئی ایہو جیہی چیز نہیں۔ مینوں ایتھے دا ماحول بہت چنگا لگا۔ تے ایہہ دسو اپنا، شہر دی زندگی دے وچ تے پنڈ دی زندگی چ تسی کی فرق محسوس کردے او؟ بہت محسوس کیتا اے۔ اوتھے تے آلودگی اینی زیادہ ہیگی، ایتھے آلودگی نہیں، ایتھے تازی آب و ہوا، آکسیجن وی تہانوں فریش ملدی ہیگی اے۔ نالے ایتھے دا ماحول، مین چیز اے تے سکون، جی، جتھے تے بالکل سکون۔ آواز کوئی نہیں، کوئی کچھ نہیں، کچھ وی نہیں۔ جیویں شور چ، لاہور چ تسی ہووو، شہر چ ہووو، یا کی کل کلان اے، کی شور وغیرہ، ایہہ چیزاں ایتھے نہیں ہیگیاں۔ ایتھے آرام سکون نال ساڈی آواز وی تہانوں کلیئر سنائی دے رہی اے، سب کچھ کلیئر ہیگا ایتھے۔ اور سب توں اہم گل جی کہ جیہڑا انسان جتھے رہندا اے نا، جی، اوہنوں اوس جگہ دے نال پیار ہوندا اے، بالکل، اوس ایریے دے نال پیار ہوندا اے، اوس جگہ نوں انسان دے نال پیار ہوندا اے۔ جی۔ اسی چونکہ ہن دیہاتاں دے وچ رہنے آں، پنڈاں چ رہنے آں، تے سانوں پنڈ دے نالوں کوئی چیز اچھی نہیں لگدی۔ سانوں شہراں دی زندگی اچھی نہیں لگدی۔ ویسے تے جیہڑے لوک بارڈر تے پیدا ہوئے نیں نا، جی، دل اوہناں دا وی کردا اے کہ اسی وی جی اسلام آباد دیاں فضاواں دے وچ رہیے۔ اسی وی ایسے ایریے دے وچ رہیے جتھے ہر طرح دی سہولت ہوئے۔ لیکن کچھ لوک ایسے ہوندے نیں کہ اوہ نیچر نوں بڑا پسند کردے نیں۔ نیچر نوں پسند کردے۔ تے میں وی اوہناں لوکاں دے وچوں ہاں جی کہ میں قدرتی ماحول نوں تے پنڈ والی زندگی نوں بہت پسند کرنا، مینوں بڑی اچھی لگدی اے تے میرے ہر سب نوں اچھی لگدی اے، بلکہ پورا پاکستان جیہڑا اے نا، اوہ ساڈا اک سمجھ لو کہ گلوبل ورلڈ اے۔ بالکل۔ بہت پیارا ساڈا پاکستان۔ تے جیہڑے دوست جتھے رہندے نیں، اپنے ملک دے نال پیار کرنا، محبت کرنا۔ تے ہن چلنے آں جی اسی ایس طرف، تے ایدھر جی تہانوں دکھانے آں خوبصورتی۔ لو جی، بچے جیہڑے نیں نا، اوہ بکریاں نوں تنگ کرنا شروع کر دتا۔ بکریاں نوں کھوان ڈئے نیں پتر۔ ہادی صاحب رج گیا، اوہنے نہیں جے ہن کھانا کوئی وی۔ صحیح بات ہے، کتنا پیارا ہے۔ اس کے سینگ ایک دفعہ لگ گئے نا، بہت ہی خطرناک لگنے، جو بھی لگنے۔ نہیں، کجھ نہیں ہوندا۔ وسیع، دھیان نال۔ ایہہ پتر، ایہہ دیہاتی بکرے نہیں، شہری بکرے نہیں اوہ۔ ہاں جی، جو انہوں نے ٹکڑے مارنے نا، 100 دن یاد رکھو گے۔ ہاں، مجھے پڑی ہوئی ہے۔ اس طرح کا بکرا تھا ہمارا، بلیک اور وائٹ تھا وہ۔ اس کے سینگ اس طرح تھے۔ کدھر گئے ہیں وہ، اس کے سینگ؟ یہ اس کے سینگ یہ۔ ہاں۔ اوئے، مجھے ڈر لگ رہا ہے کہیں مارے۔ اس کے سینگ کو نہ پکڑو، پھر یہ ٹکڑے مارتا ہے سینگ سے۔ وہ دیکھو، ہاں۔ چلو بھائی، آ جاؤ، آ جاؤ، آگے بھی جانا ہے، ابھی کافی ٹائم۔ چلتے ہیں آگے۔ بس یہ آ جاؤ جلدی۔ چلو جی۔ بچے جی دوڑدے آن ڈئے نیں تے بڑا انجوائے جیہڑا نا اوہ کرن ڈئے نیں۔ ہاں جی، مزہ ہے؟ صحیح بات ہے۔ جو لوگ شہر میں رہتے ہیں، ایک دفعہ یہاں گاؤں میں آئیں، نیچر دیکھیں، اگر نہ مزہ آیا تو بات کرنا۔ اچھا جی۔ جی۔ ہاں جی جناب، تہانوں وی؟ ہاں۔ کیسا لگن ڈیا پنڈ؟ اچھا ہے۔ اچھا ہے۔ لو جی، سارے بچیاں نوں پنڈ جیہڑا نا ساڈا بڑا پیارا لگا، بڑا سوہنا لگا۔ تے تہانوں کیسا لگا، کمنٹ باکس دے وچ ضرور دسنا جے کہ پنڈ دی زندگی جیہڑی اے، اوہنوں تسی پسند کردے او۔ اگر پنڈ سوہنا لگدا اے جتھے اسی ویڈیو شوٹ کرنے آں، تے لازمی دسنا تساں۔ اک واری تسی ساریاں نے، اک واری جیہڑے وی ولاگ ویکھ رہے او، تسی اک واری ضرور پنڈ دا، کوئی نہ کوئی پنڈ دا ضرور وزٹ کرو، تہانوں اللہ دی قسم سکون ملے گا تہانوں۔ ایہو جیہی جگہ، ایہو جیہا ماحول، ایہو جیہی تازی ہوا، شور شرابہ، تسی بالکل سکون چ آ جاؤ گے۔ اک واری ضرور ایہہ ولاگ نوں وزٹ کیجیے گا۔ لو جی، متین بھائی دی جیہڑی ریکویسٹ اے، اوہدے تے تساں جناب ضرور عمل کرنا اے۔ اور اسی تہانوں دعوت دینے آں جناب کہ ساڈے کول دل دی اتھاہ گہرائیاں توں تہاڈا ویلکم۔ لو جی، ڈیرے اتے اسی اپنے تے پہنچ گئے آں تے ایدھر جناب طاہر نے پھڑے نیں کبوتر تے ہادی نے وی پھڑے نیں۔ بڑا سوہنا کبوتر اے یار۔ اوئے، توں ایہہ کھڑنا نال؟ ہیں؟ یہ لے کے جاؤ گے کہ نہیں وسیع؟ لے جائیں، لے جائیں بھا، ساڈے ولوں تحفہ تینوں دے دتا۔ ٹھیک اے۔ او جناب طاہر پھڑن ڈیا کبوتر، کبوتر جھاڑیاں دے وچ آ گیا وے۔ دھیان نال پھڑیں، زخمی نہ ہو جائے۔ ایک منٹ، مجھے دکھانا ہے۔ ویری گڈ، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ طاہر پچھے لگا جی، کبوتر اوہدے کول چھٹ گیا، اوہ دوڑ لا دتی کبوتر دے پچھے۔ ایہہ جی اسی اپنے ایس ویلے ڈیرے دے اتے موجود آں، ڈیرے تے اسی آ گئے آں تے ماشاءاللہ خوبصورت ڈیرا تے جانور جیہڑے نیں، ایہہ جناب وچارے ٹھنڈ توں سہمے ہوئے، ایہہ چپکے نیں نال۔ تے ایہہ ساڈی لاڈو رانی تے جناب نال شیرے۔ آئیو، آئیو، ایدھر، او نہ دوڑو، ایدھر ای رہوو، ایدھر ای رہوو۔ ہادی، او شیرو نوں ویکھ، او شیرو۔ ایہہ لاڈو رانی، لاڈو رانی وی۔ لاڈو رانی؟ نہیں، بلو نوں پھڑنے آں۔ بلو نوں، آہو، بلو نوں۔ ڈک۔ ڈکس کو پکڑتے ہیں یار۔ یہ پکڑ۔ نہیں پھڑی جانی، جنی مرضی دوڑ لا لو۔ وسیع جناب اودھر لگا وے کبوتراں دے نال۔ ایہہ دیکھو، ایہہ جناب اے کبوتراں دے نال پنگے لئی جان ڈئے نیں۔ او پھڑ لیا کبوتر۔ دھیان نال بھئی، دھیان نال۔ تنگ نہیں کرنا کبوتراں نوں۔ ایہہ کی کرنے نیں پھڑ کے ایہنے؟ ایہہ ایدھر وڑ گیا جی۔ طاہر کھڈے دے اندر وڑ گیا جی۔ طاہر آیا، آیا باہر، نہ کر تنگ طاہر۔ طاہر، پروہنے آئے نیں۔ او طاہریا، او پروہنے آئے نیں، پروہنیاں نوں کوئی کھوانا نہیں؟ ہیں؟ ایک ہاتھ میرا لیفٹ ہینڈ ہی بہت ہے اس کے لیے۔ لو جی، متین بھائی دیکھن ڈئے۔ اس کو کاٹنے انجوائے کرن ڈئے نیں، ٹوکے نوں چلان ڈئے نیں۔ مزہ بڑا آ رہا ہے، جسم بھی گرم ہوتا ہے اور کھلی ہوا اور یہاں کا ماحول، میری تو سانس بھی نہیں پھول رہی۔ ویکھ سکدے جی، متین بھائی جناب دھڑا دھڑ ٹوکا چلان ڈئے نیں۔ بس کرو، بس کرو جناب، بس کرو۔ لو جی، مزہ آیا ٹوکا چلان دا؟ بہت زبردست۔ میں کہندا وچ پٹھے ہوندے، تھوڑا ہور مزہ آندا کٹن دا ایہناں نوں۔ بلو، بلو، اس کا نام خالہ بلو ہے۔ کبوتر پکڑ۔ باغ دی طرف اسی آ چکے آں جی۔ ایس طرف ہے جی امرود دا باغ، تے بچیاں نوں ہن لے کے جاواں گے اسی باغ دے اندر۔ تے فیملی جیہڑی اوہ چلی گئی اے اگلی طرف۔ تے چلیے متین بھائی باغ دے وچ۔ آئیے جی، سارے ہمارے ساتھ بھی آئیں۔ چلو جناب، باغ دی طرف چلنے آں جی۔ آج ہم آپ کو اچھا سا ایک وزٹ کرائیں گے گاؤں کا، اور یہ ولاگ دیکھنا مت بھولیے گا، یہ بہت انٹرسٹنگ بن رہا ہے۔ اب ہم جا رہے ہیں امرودوں کی طرف، ہمارے ساتھ جڑے رہیے۔ لو جی، باغ دی طرف اسی بالکل پہنچ گئے آں تے ماشاءاللہ بابا جی ہونی ایدھر جیہڑے نیں نا، اوہ اپنا حقہ جلان ڈئے نیں تے ایہناں کول اسی کھاواں گے جی امرود، تے مٹھے مٹھے جیہڑے امرود نیں اوہ اسی انشاءاللہ ایتھوں کھاواں گے۔ السلام علیکم بابا جی، کی حال اے؟ ٹھیک او؟ تے کی کرن ڈئے او؟ اگ بال رہے۔ کیا بات ہے جی، ایہدا مطلب ایہہ حقے the time ہو گیا اے۔ حقہ نہیں، ہن سیکنا۔ اچھا، اگ سیکن۔ نہیں، لو جی، بابا جی ہونی حقہ نہیں جلان گے، اگ سیکن گے۔ ساڈے بزرگ بابا جی جنہاں نے ماشاءاللہ باغ لیا۔ بابا جی سناؤ، باغ دا کی صورتحال اے؟ اللہ دا شکر اے۔ تے ٹھیک اے، اپنا مال پھل شل لہن ڈیا؟ ہاں جی۔ تے کدوں دے لان ڈئے پھل؟ ہو گیا مہینہ اک۔ مہینہ ہو گیا۔ کوئی اللہ تعالیٰ نے کوئی رزق دتا اے؟ دے دتا، دے دتا۔ ماشاءاللہ۔ ایہہ جی بابا جی ہونی نیں ماشاءاللہ بڑے ایکسپرٹ نیں تے امرود اتارن دے۔ تے اج بابا جی ہونی سانوں کھواندے مزے مزے والے جیہڑے نیں امرود۔ بابا جی سوہنے امرود سانوں کھوانے نیں۔ اچھا جی۔ کہ جیہڑے اسی تہانوں مدتاں یاد رکھیے۔ ہاں، ہاں۔ اگے یاد نیں۔ کہندے نیں اگے تسیں یاد رکھدے او۔ پانیاں دے وچ۔ لو جی، تازے تازے امرود بابا جی ہونی سانوں اتار کے دین ڈئے نیں۔ فریش باغ دا اپنا پھل جیہڑا اے نا، اوہ سانوں تحفہ جیہڑا نا دین گے نیں۔ دین بھائی، ماشاءاللہ ویکھ لو، اسیں ہتھاں دے نال اپنے امرود تڑان ڈئے جے۔ ہاں جی، ماشاءاللہ، تازے امرود، فریش۔ میں کہندا امرود۔ میں خود وی جی امرود کھا رہیا، ماشاءاللہ مٹھے امرود نیں تے بوٹیاں دے نالوں توڑ کے جیہڑے نا اسیں کھان ڈئے آں۔ ہاں جی ہادی صاحب۔ جی۔ کیسے نیں امرود؟ بہت ہی مزے کے۔ میں کہندا لیول ہیگا امرود دا۔ اچھا جی۔ ایہہ تازہ امرود فریش، ایہدے چ ذائقہ وی اے، سب کجھ اے۔ پکڑو بھئی، پکڑو۔ پکڑو ماما کو۔ لو جی، ایہہ ویکھو، ادھر آؤ، ادھر آؤ۔ ایہہ دیکھو جی، بابا جی ہوناں نے ماشاءاللہ سانوں آپ نہیں کھا رہے؟ کافی امرود جیہڑے نیں اوہ گفٹ کر دتے نیں۔ کھاؤ بھئی، دو، سب کو دو۔ الحمدللہ جی، اپنے مہماناں نوں پنڈ دی سیر کروائی، کھیتاں دی سیر کروائی تے اس توں بعد امرود دے باغ دا کروایا اک خوبصورت وزٹ۔ کیسا لگا تہانوں وی ایہہ سارا کجھ ویکھ کے؟ کمنٹ باکس دے وچ ضرور دسنا اے تے ویڈیو نوں لائک ضرور کرنا اے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔